له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون۔ یہ 2 دن کی زندگی ہے، اتنا اچھل اچھل کے نہ چل، یہ راستہ ہے آنے جانے کا، ذرا سوچ سنبھل کے چل۔ ہم سیر کو نکلے، راستے کچھ ویران تھے، ان ویران راستوں میں قبرستان تھے، اور قبر پر پری ہڈیوں کے یہ بیان تھے۔ اے انسان ذرا سوچ کے چل، کبھی ہم بھی انسان تھے، تے کس گل دا تو بندیا مان کرنے، تیرے نال دے بے بہا ٹر گئے، ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی، تے کئی زور لا لا ٹر گئے۔ اس موت کسے نو نہ چھوڑے آئے، گدا ٹر گئے، بادشاہ ٹر گئے۔ او یارو قرآن پہ دسدائے، انبیاء ٹر گئے، اولیاء ٹر گئے۔ کی مان بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سجنا، متا دوجا سا تینو نہ آوے، نہ رب دی یاد بلا سجنا۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں، ساتھیوں اور میرے عزیز بھائیوں، قابل احترام معززات، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے سانو سبنوں اس پرفتن دور اندر، ازمیشہ والے دور اندر اللہ نے اپنے گھر بلایا ہے، بیٹھن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا اللہ جتو جتو میرے ویر بزرگ ساتھی میری ماما بہنہ چل کے آئیاں نے ساڑھے اس مرکز نو آباد کیتا ہے، میرا مالک ساڑھی سارے ہم دی دنیا میں بہتر فرمائے، اللہ ساڑھی آخرت نو میں بہتر فرما دے وے۔ میرے تو پہلا حضرت حافظ عبدالغفار یونس صاحب فکر آخرت دے حوالے نال چند باتاں تو صحباب دے سامنے گوش گزار کر چکے نے۔
میرا زیب سی میں چند منٹہ دے اندر چند باتاں تسا احباب دے سامنے گوش گدار کرنا چاہنا۔ انسان اللہ پاک نال وعدہ کر کے آیا ایک نہ ایک دن موت دا پیغام ہونا ہے۔ ایک بادشاہ میں بلا تمہیر بات دا آغاز کرنا چاہنا، توجہ نال ہمہ تنگوش ہو کے بیٹھنا۔ ایک بادشاہ ماں دا ایک ہی بیٹا ہے، آخری ویلہ بیماری دے اندر مبتلا ہویا تے اے دے ذہن اندر خیال آیا کہ میں اپنی ماں دا کلا کلا بیٹا ماں، اگر میں نو کچھ ہو گیا میری ماں میری وفات دا صدمہ برداشت نہیں کر سکے گی۔ انہیں ذہن اندر خیال آیا تے اپنی والدہ نو سامنے بٹھایا، کہنے لگا امی جان پتہ نہیں زندگی وفات کرے کہ نہ کرے، میرا ہور ویر کوئی نہیں، میری بہن کوئی نہیں، اگر میں نو اس بیماری دی حالت دے اندر موت دا پیغام آ جائے تھوڑیاں جیاں روٹیاں تے سالن لے کے نصیحت میری اس گھر دے اندر دینی ہے جنہاں دا آج تک کوئی فوت نہ ہویا ہوئے، جس گھر دے اندروں جنازے نہ اٹھے ہوگن تے بیٹا فوت ہویا بادشاہ تے مانو نصیحت اور وصیت یاد آئی، چند روٹیاں تے سالن لے کے ایک دروازے تے گئی، دروازہ کھڑکایا تے روندیاں ہویا، ماں دا دل بجھیا بیٹے دی وفات دے غم اندر، ماں دے کولو بیٹے دی وفات دا صدمہ برداشت نہیں ہوندہ، روندیاں ہویا کب کپاندی ہوئی آواز اندر سوال کیتا کر والیاں دے کولو کہ تواڈا کوئی فوت تے نہیں ہویا، اندروں روندیاں ہوئی آواز آئی کہ اماں کیویں دیاں گلاں کر رہی ہیں، اے او دروازہ ہے جدے اندروں ساڑے محبتہ کرن والے بابے دا جنازہ نکلے ہے، دوسرے گھر دے اندر تواڈا کوئی فوت تے نہیں ہویا میرے بیٹے دی وصیت تے روندیاں آواز آئی ماں کیویں دیاں گلاں کرنی ہے، اسا اپنی امی دا جنازہ اپنے کندیاں تے اٹھا کے اس دروازے چو گزارے ہے، تیسرے دروازے تے آواز آئی ساڈا ویر چلا گیا، چوتھے دروازے تے ساڈی بہن چلی گئی، کسے عالم دین دے کول آئی، آندھی اللہ دے ولی عالم دین دے کولوں سوال کیتا، میرا بیٹا وصیت کر گیا کہ اے سالن تے روٹیاں اس گھر دے اندر دینیاں نے جنہ دا کدی کوئی فوت نہیں ہویا، تے عالم دین نے آکھیا ماں تیرا بیٹا تینوں سمجھانا اے چاندہ سی کہ میں کوئی دنیا تو نواں نہیں فوتوں لگا، جیڑا بھی آیا ایک نہ ایک دن دنیا تو جا کے رہنا، ایس مجلس اندر کنے بیٹھے نے میں سوال کرنا، کوئی اندر سے اپنا ویر اپنے ہتھاں نال مٹیاں دے نیچے دفن کیتا ہے، کسے نے اپنے باپ دا جنازہ چکیا، حضرات اے فیصلہ اللہ دا، دنیا دے کسے جج دا فیصلہ نہیں، فیصلہ میرے مالک دا، توجہ کرنا درا میری دعائے اللہ میں چند منٹہ دے اندر چند معروضات تو صحباب دیاں چولیاں دی زینت بنانا چاہنا، شاید کہ تنو بات سمجھ آ جاوے، توجہ کرنا اللہ دے قرآن والغور کرنا، اور جس بات دا ذکر میں کرنا چاہنا ساریاں روایتاں دے اندر حدیثاں دے اندر اختلاف ہو سکتا ہے، کوئی دیوبندی مسلک، کوئی اہل حدیث، کوئی سنی بریلوی، کوئی بھی مسلک دا بندہ اس لفظ موت تے انکار کر سکدا نہیں کر سکدا، توجہ کرنا ذرا عزیزان ایمان، میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے سینے دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا، میرے ابیرہ قرآن اندر اللہ نے کئی باتاں دا ذکر فرمایا وے، لیکن جس بات دا ذکر اللہ نے اس مقام تے ارشاد فرمایا، میرے ابیرہ سب تو اہم مسئلہ توجہ کرنا، فرمایا کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر جان نے موت دا ذائقہ چکھنا میں، ہمیشہ رہن واسطے کوئی نہیں آیا، میرے ابیرہ جڑا بھی آئے اے تسی اعلان سن دے ہو نا، فلان دا بیٹا فلان دنیا تو چلا گیا، میرے ابیرہ کھیرا دن ایسا وے، ایس مسجد دے صفی کرام دے اندر، اس علاقے دیا مسجدان دے صفی کرام دے اندر اعلان نہیں کیتا جانا، اے فلان بن
فلام دنیا تو چلا گیا وے میرے ابیرا اج لوگ گلاں کر دینے حضرت جی چند منٹ پہلے میرے قریب بیٹھا ہویا محبت پیار دیاں گلاں ہو رہیاں سن میرے ابیرا ایک دن اونا میں آج بھی کئی لوگ ذکر کر دینے آج کیری عمر سی حضرت حبیب الرحمن یزدانی شہید دنیا تو چلے گے حضرت علامہ احسان الہی ظہیر شہید دا جنازہ اٹھے آوے میرے ابیرا ایک دن اونا میں تیرا تے میرا اعلان نا مسجد سپیکرام دے اندر کر دیتا جاوے گا میرے ابیرا گلاں رہ جان گیاں او محبت دیاں باتاں رہ جان گیاں جڑے محبتاں دے اظہار کرنا والے اج پیار دے دعوے کرنا والے نے او جڑے آندے سی مرانگے نال تیرے اج اونا می بادیاں ماریاں نے جڑے ترس دے سی دن راتی دید نو پنچھی اڑ گے مار اڑاریاں نے میرے ابیرا جدوں تک تیریاں ایساواں چل دیاں نے تیرے نال سارے محبت کرن والے نے تیرے نال سارے پیار کرن والے نے ایسا ٹوٹم دی دیر اکھاں جدوں میٹھیاں زمانہ تینو روے گا اپنا تے اپنا بیگانہ تینو روے گا ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونا ہے بے کے تیرے کول پھر سارے آمنے رونا ہے میرے ابیرا بڑے بڑے نبی آئے دنیا دے جد الانبیاء حضرت آدم علیہ السلام آئے نے ایک وقت آیا موت دا پیغام آگیا میرے ابیرا نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ علاقے تے قبری کھیتے نیندیرے میرے ابیرا جن نبی دنیا تے زندہ نہیں رہے اسامی ایک دن دنیا تو چلے جانا میں مان نہ کری دنیا تے اپنے بینک بیلنس تے مان نہ کری اپنیاں جائیداداں تے مان نہ کری اپنیاں کوٹھیاں تے بنگلیاں تے میرے ابیرا اے دنیا عارضی ہے ہمیشہ رہن والی زندگی اگلی زندگی ہے میرے ابیرا شاہ دنیا نل پیار پالے آؤ دنیا نہیں بن دی بندے دی پر بندہ جانی دنیا دا کر لوگ بنائی بیٹھے نے اے اڈا فانی دنیا دا میرے ابیرا سود اعلان ہوندے نے روزی فون ہوندے نے فلان بن فلان دنیا تو چلا گیا میرے ابیرا اے پچھلے دنوں دے اندر حضرت مولانا محمد عباس انجم صاحب حافظہ اللہ تعالی دنیا تو چلے گئے میں دعا کرنا اللہ جتھے مرد کلندر لٹیا اللہ خبر نو جنت دا باغ بنا دے میرے ابیرا شیخ الحدیث اور اپنے شاگردان دے نال محبت دا اظہار کرنے والے میں محبت دا ترانہ میں بول جاواں ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا ہاں کل تک جو تھا رون کے زندگی آج شہر خاموشاں کی زینت بنا ہاں کل تک جو تھا رون کے زندگی آج شہر خاموشاں کی زینت بنا اور زندگی سے ہاں زندگی سے خفا ہو کے وہ چل دیا جیتے جی جو کسی سے خفا نہ ہوا ایک مسافر تھا کچھ دیر
ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا، وہ جلوسوں کی صورت میں گزرا جہاں، انہی راستوں میں اس کا جنازہ چلا، آگے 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 مسافر کی بارات تھی، پیچھے پیچھے زمانہ تھا روتا چلا، ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا۔ دعا کرو اللہ جتنے ساڑے علماء کرام دنیا تو چلے گئے، اللہ قبرانو جنت دا باغ بنائے۔ توجہ کرنا، آخری بات میرے وال ویکھنا درا عزیزان من، میرے یا مسلمان میراؤ اس بات وال غور کرنا، توجہ کرنا درا۔ مالک کائنات دا قرآن بولیا فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ فرمایا اے دنیا ہمیشہ ہمیش کوئی نے ایک دن آنا، اس دنیا دا نظام ختم ہو جانا میں۔ میرے ابیرہ میں جنہی گل کرنا چاہنا ہوں، میرے پیغمبر دا ایک غلام ہے حضرت سیدنا ابو ہریرہ، سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ میرے ابیرہ 5474 حدیثاں دراوی میرے نبی دا غلام ہے۔ میرے ابیرہ آخری ویلا آیا، آخری ویلا وے انج لگتا ہے جی میں زندگی دے ایام مک دے جا رہے نے۔ مرکز محمدی اندر آنے والوں لدے والا برائی دیو باسیو، آخری گلہ فقیر دیاں اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھے لے جایا لے۔ میرے پیغمبر دا غلام ہے، میرے نبی دا جانی سارے، میرے ابیرہ حضرت ابو ہریرہ آخری ویلا اپنے گھر دے اندر موجود نے۔ ایک دم آواز چیخان دی بلند ہو جام دیئے، میرے ابیرہ یار تھے بیلی سامنے آئے نے۔ فرمایا ابو ہریرہ کوئی تکلیف ہے؟ میرے ابیرہ تے سیدنا حضرت ابو ہریرہ فرمان دینے تکلیف کوئی نہیں، میں اچانک بیٹھا ہویا جاؤں، میرے ذہن اندر خیال آیا جڑا میری اگلی زندگی ہے اور سفر بڑا لمبا ہے، زیادہ راہ کوئی نہیں، زیادہ راہ کوئی نہیں، اگلا سفر بڑا لمبا ہے۔ میرے ابیرہ نبی دے پیچھے نمازاں پڑھنے والا، نبی دے پیچھے جمعے پڑھنے والا، میرے پیغمبر دے نال سفر کرنے والا، اپنی اگلی زندگی نو یاد کر کے رو رہے آوے، اپنی اگلی زندگی نو یاد کر کے آنسو بہارے آوے۔ میرے ابیرہ آج دا نوجوان اللہ دی قسم رات سینمیاں دے اندر، رات ٹھٹھراں دے اندر، رات ساری یاراں تے بیلیاں دے نال شراب پیندیاں گزار دیندا وے، رات ساری زناکاریاں دے اندر، رات ساری سینمیاں دے اندر، ساری رات انڈیا دیاں کنجریاں دے گانے سندیاں ہویاں رات گزار دیندا وے، ساری رات غیر محرم عورتاں نال تعلق رکھ کے نہ ساری رات اپنی رات برباد کر دیندا وے۔ میرے ابیرہ میرے پیغمبر دا غلام ہے، میرے نبی دا جانی سارے، اپنے اگلی زندگی نو یاد کر کے رو رہے آوے۔ میرے ابیرہ عزام نہ ہوندیاں رہیاں، سانو پرواہ نہ ہوئی، نبی دا غلام جناب دی جیب اندر جنت دیاں ٹھکٹانے، میرے ابیرہ آنسو بہارے آوے۔ او لوگو ایک دن آنا میں میرے پیغمبر دا غلام فوت ہویا وے، لیکن نصیحت کر گیا لوگو بڑے بڑے دنیا تے آئے نے، انہاں ایک دن جا کے رہنا میں آخری نصیحتاں کر کے گئے نے۔ او بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا، جدے اتے دل آیا اوہ پھل توڑیا، ارے بڑے باغ کئی ہو گئے ویرانے ہوئے، بندے آ جہان اتے کری نہ گمانے ہوئے۔ میرے ابیرہ جدو موت ہوں دیئے نا، اے نہیں ویندہ کہ بچیانو بڑے باپ دیاں سہارے ہوونگے، باپ دیاں محبتان دی لو
لوڑ ہوئے گی موت والا پیغام نہیں ویندا اجے بچے چھوٹے نے جدوں باپ ٹر جائے گا میں تے ویکھے آوے نا جدوں موت دا پیغام آیا بابا ٹر گیا وے تے چھوٹیاں چھوٹیاں معصوم کھلیاں لاری اڈیاں دے اندر لوکاں دیاں جوتیاں پالش کر دیاں ہویا نظر آندیاں نے عمل تے سکول پڑھن دی عمر ہوٹلاں تے لوگ دھدکار دینے گالیاں کھڑ کے چلے جان دینے لیکن میرے مالک دا فیصلہ اٹالے پچھلے دنوں دے اندر ایک نوجوان ایکسیڈنٹ دے اندر فوت ہویا وے جدوں دی میت کر لے جائی گئی نا بچیاں چھوٹیاں چھوٹیاں باپ دی چار پائی نو پڑے تے روئی جا رہیاں نے میرے ابیرا بیٹیاں چار پائی چکن نہیں جے دین دیاں انہاں نو پتہ آج ساڑھے ناز تے نخرے برداشت کرنے والا جا رہے آوے آج تو بس ساڑھیاں موچو نکلیاں گلہ پوریاں کرنے والا کوئی نہیں میرے ابیرا بابا ٹور جاوے یتیم بچے گلیاں محلیاں دے اندر قبران تک دیاں زندگی گزار دین دینے میں محبت دی ترجمانی کر جاواں یتیم بچیاں دی محبت بابا ٹور جاوے نا میں تے محبت نال کہا کرنا لوگو بچیاں دی حوالے نال موت توجہ کرنا دراؤ ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا جنہ دے باپ چلے گے دنیا تو چھوٹیاں چھوٹیاں معصوم کلیاں جدو آنسو بہام دیاں نے تے بڑے بڑے آندے چیخان دے اندر آنسو لگ جاندے نے ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا آ جائیں گے امی کہتی ہے یہ کہہ کے روتی رہتی ہے ہم جاتے ہیں گھبرا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم تنہا پڑھنے جاتے ہیں اور تنہا گھر آ جاتے ہیں کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا وہ دور خوشی من مانی کے وہ بوسے میری پیشانی کے وہ دور خوشی من مانی کے وہ بوسے میری پیشانی کے یاد آئے تو گے آنسو آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا حضرات ایک دن آن والا وے غفلت دی زندگی اندروں نکل جا تو اذان دی حیا کر کے اللہ دے کر دے اندر نہیں ہوندہ تیرے ورگے نوجوان ہاسپٹلاں دے اندر بیڈاں دے اوپر اڈیاں رگڑ دے نظر آندے نے اللہ شفا دے تے اسی بھی جا کے نماز دا اہتمام کریے قبرستان پڑھ گئے اونا لوگاں دے نال جنہاں نے کل تو نمازاں شروع کرنیاں سن جنہاں نے کل تو تہجدان دا اہتمام کرنا سی اللہ نے موقع دیتا ہے اللہ دے سامنے آیا کر تہجد ویلے فجر تے ظہر عصر دی پابندی تو کر مغرب عشاء دی میرا مالک راضی ہو جائے گا اللہ زندگی دے گناہاں نو معاف کر دے گا پتہ نہیں کس ویلے موت آ جانی ہے اللہ سانو ساریاں نو ایکسیڈنٹ والی حادثے والی موت تو محفوظ فرمائے اللہ جدو دنیا تو جائے ساڑی زبان تے جاری ہو جائے لا الہ الا اللہ محمد الرسول اللہ اللہ سانو کلمے والی موت نصیب فرمائے وما تو